وزن دا مقابلہ نہیں کر سکتا. یہ جناب ابن مسعود دے قد دا وزن سی, ہتھا پیرا دا وزن سی, گوشت دا وزن سی نہیں. جناب ابن مسعود دے ایمان دا وزن سی. ایمان ایڈا آلہ, ایمان ایڈا قیمتی ہے, ایمان ایڈا بہترین ہے. اور پھر میرے بھائی ایمان دی حفاظت ہر حال وچ کرنی چاہیے. جڑا بندہ دین تو دور ہے, ایمان انہوں نصیب ہی نہیں ہویا, اسلام انہوں نصیب ہی نہیں ہویا ہے, تے وہ بھی بڑا بد نصیب ہے, وہ بھی بڑا بدبخت ہے. پر جس ظالم کو ایمان مل جائے, ایمان ملن دے بعد سینے ہوں نکل جائے, اے دے نالو بڑا بدبخت کائنات وچ ہے ہی کوئی نہیں. ایک نوجوان مسجد دے چبوترے دے کھڑا, اذان واسطے اذان ہوئی. اذان کیا رہا ہے؟ اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. تکرار کرتا پیا, حی علی الصلاۃ حی علی الفلاح. سامنے سائڈ تے مسجد دی دیوار نال دیوار سامنے, تے مسجد دی دیوار نال دیوار جس گھر دی سامجھیے ادھر بھیڑے وچ نظر پئی تے ایک خوبصورت نوجوان لڑکی دے نظر پہ جاندی ہے. اذان تو فارغ ہویا, جاؤ نہ دا دروازہ کھٹکھٹایا. نوجوان بچی نے دروازہ کھولیا, اپنا دل کہنے لگا میں اپنا دل ہار بیٹھا ہوں, میں ایسے پروگرام واسطے آیا ہوں. نوجوان لڑکی کہنے لگی برائی دا تے تصور بھی نہیں کیتا جا سکتا, حلال طریقہ جائز طریقہ نکاح دا ہے, لیکن میرا تیرا نکاح بھی نہیں ہو سکتا. اس واسطے کہ میں عیسائیاں, میرا باپ عیسائی ہے, تو مسلمان ہے, میرا باپ کبھی بھی راضی نہیں ہوئے گا اپنی بیٹی دا رشتہ کسے مسلمان جوان نہ کر دیتا جائے. ہائے بدبختی دی انتہا ہو گئے. کہنے لگا بی بی تینوں پتا نہیں, میں تینوں حاصل کرنے واسطے اپنا ایمان بھی چھڑ سکنا ہوا, میں تینوں حاصل کرنے واسطے اپنا مذہب اسلام بھی چھڑ سکنا ہوا, میں تہاڈا مذہب عیسائی قبول کر لواں گا, پھر گل بن جائے گی. کہنے لگی ہاں ہو سکتا میرا باپ من جائے. بدبختی دی انتہا ہے. اس ظالم نے اسلام چھٹیا, مذہب اسلام چھٹیا. توبہ اللہ میری توبہ, دنیا بھی تباہ ہون لگی ہے, آخرت بھی تباہ ہون لگی ہے. اپنا مذہب چھٹیا, شادی دا پروگرام بن گیا, پر مرضیاں میرے مولا دیاں. دیوار تو نیچے اترن لگا, بڑھیرے تو پیر تلکیا, زمین تے ڈگیا, ڈگ دیا کون ٹوٹ گئی, جان نکل گئی. دنیا بھی تباہ تے دین بھی تباہ. ایمان ایڈی قیمتی چیز ہے, پیسے انالوں سے زیادہ حفاظت ایمان مانگ دے. اور شیخو پوریو میرا ایمان تے دعویٰ ایوے, جدو بندہ اپنے ایمان دی حفاظت کرن دا پروگرام بنا لے, اللہ بھی پھر اپنے بندے دا حق رکھ دے. اسی ایک دوجے دا حق رکھ سکنے ہیں. انسان جو ہے کمی کوتاہی غلطیاں ہو جاندی نے, رب بندے دا حق رکھ دے نہیں. ایک نوجوان قاضی ابو بکر رحمت اللہ علیہ آدھے نے انتہائی غریب, کھانو روٹی نہیں. ایک دن مکے دے بازار دے اندر چل رہا نے, تے لنگ دیا ایک تھیلی لبی. تھیلی بڑی خوبصورت ہے, تے معلوم ہوتا ہے بھی بڑی قیمتی ہے. تھیلی نو اٹھایا, اپنے گھر چلے گیا, جا کے تھیلی دا منہ کھولیا, تے وچوں ایک بڑا وزنی تے قیمتی ہار نظر آیا. جی میں انہوں کھولیا سی,
دیتا ہے تے باہر دروازے نکلے ایک وڈیرا دیا بابا 500 دینار ہاتھ وچ پھڑے لے نالاندا لوکو میری ایک بڑی قیمتی تھیلی گم ہو گئی ہے اگر کوئی بندہ مینوں تلاش کر کے دے میں 500 دینار انہوں بطور انعام عطا کر دیاں گا اور ایتھے آ کے ایمان دا امتحان ہوندا ساڈے ورگا ہوندا وہ آندا لے دیو انہوں نواب صاحب نوں تھیلی میں چنگا ہے گھروں چوک کے لے آندی ہے یا میں کھو کے لے آندی مینوں لبھی ہے میرا حق ہے ایتھے امتحان ہوندا تے ایمان دا دل نوں حوصلہ دتا تے کہن لگا جیدا حق کے انہوں دے دینا چاہیے بزرگو تھیلی کیویں دی سی تہاڈی اے او دا کلر سی اے او دا رنگ سی اے او دی ڈوری دا رنگ سی اے بتلی دا رنگ سی ساریاں نشانیاں باوے اور پوریاں دسیاں تے نوجوان نے لیا کے وہ تھیلی اور نہ بزرگاں دے حوالے کر دیتی ہے اللہ اللہ بزرگاں نے تھیلی بڑی اپنا قیمتی ہار بیکھیا 500 دینار قاضی ابو بکر نوں دین لگے اور نہ پیسے لین تو انکار کر دیتا حالانکہ فاقیہ دے فاقے چل دے رہے کار کھان واسطے 2 ڈنگ دی روٹی بھی میسر نہیں کہنے لگے جی میرا فرض سی میں اپنا فرض ادا کر دیتا ہے بزرگ واپس چلے گیا وہ اپنے کم میں اپنے کم میں دن آدھے بدلے نہیں حالات آدھے بدلے نہیں آدھے میں مکہ و ہجرت دا ارادہ کر لیا ہجرت کی تھی ایک کشتی وچ بہ گیا ایک کشتی کو من کے ریاں جو بہ گئی وہ جنوں آدھے نے نا غریباں رکھے روزے غریباں رکھے روزے دن بڑھے آئے کشتی کو من کے ریاں وچ بہ گئے کشتی ٹوٹ گئی بندے کئی ڈوب گیا میں نو ایک تختہ میسر آیا میں اس تختے دی جان نہ چھٹی او دے سہارے نال پانی تے تیردا رہیا کچھ وقت بعد میں جزیرے جا پہنچیا تے سیدھا مسیح تے ٹر گیا جنوں کوئی نہ رکھے مسیح جو ہے رب دے برونے سبحان اللہ سیدھا مسجد چلا گیا وقت اذان دا ہویا نماز دا وقت ہویا جڑے جماعت والے سننا کیا مولوی مروم ہوندے صوفی حضرت صاحب جماعت کرا لیں گے وہ جگرا لیں گے چلو نماز پڑھاؤ نماز پڑھائی قرآن سونا پڑھیا پسند چڑھائی پسند قرآن سونا پڑھیا کہنے لگے مولوی جی تسی سانو کوئی جماعت میں نہیں کرا دیں ہونا ہے ٹھیک ہے میں نے اور کی چاہیے اگے ہی ٹھار اپن ڈھیاز ہے ٹھیک ہے جی میں تو اپنی نمازاں پڑھا دیاں گا وہ نمازاں پڑھان لگ پہ اور روٹی کھوان لگ پہ مولوی مفتی دا لگ گیا روٹی دے مولوی لگ گیا یہ بھی بڑی گل ہے ورنہ ساڑھے لوگ دے سمجھ دینے مولوی فرشتہ ہونا چاہیے انہوں تنخواہ دین دی بجائے یہ دے کو تنخواہ لینی چاہیے نمازاں پڑھان لگ پہ لکھن دا واقعہ ہوتا سی ایک دن قرآن دا نسخہ پڑھیا لکھن بہ گیا لوگوں نے دیکھو تے لکھنا بھی ہوتا ہے ساڈے بالاں نوں لکھن دا ول سکھا دے او پڑھان لگ پیا لکھن دا ول سکھان لگ پیا تے لوکی انہاں دی خدمت کرن لگ پیا کچھ اعتماد بن گیا نا انہاں نوں او دے تے اعتماد انہاں نوں او دے تے اعتماد دی فضا بحال ہو گئی ہن ایک دن انتظامیہ دے بندے اکٹھے ہو کے آ گیا مولوی جی ساڈے پنڈ ایک نوجوان بچی ہے یتیم ہے پارس ودا ہور کوئی نہیں اگا پیچھا کوئی نہیں تے ساڈا ذہن ہے بھئی تہاڈا نکاح نہ کر چھڑیے کہنے لگے جی نکاح ہو جائے سنت طریقہ گھر بس جائے ہور کی چاہیے ٹھیک ہے جی مینوں منظور ہے معلوم ہوتا ہے بھی انتظامیہ نو مولوی دا بہتری دا سوچنا چاہیے اپنا بات مولوی صاحب دی بہتری دا سوچنا چاہیے
ماشاءاللہ قاری عبدالحفیظ صاحب نے، مولانا عزیز الرحمان صاحب نے، حافظ فاروق صاحب نے، قاری نعیم الرحمان صاحب نے، دیگر علماء کرام نے. شیخ شفیق کو میں تانی آکے بھی انتظامیہ ہاں جی غور فرمانا تھا. مسئلہ ہے مطلب ہے کہ انتظامیہ نو چاہیے خطیب دا کو پتا کر مولوی صاحب تھوڑا نکاح نہ کر دئیے. ٹھیک ہے جی کرتے ہو، نکاح ہو گیا، دلہن لے آتی عورتاں کھڑیاں نے جی میں ساڑھے بیاہ شادیاں دا ماحول ہے. اس نوجوان لڑکی نے ہار پہنیا ہوئے ہے تے مولوی اوری ہار ہی ویکھی جاندے نے. انہاں کہا مولوی جی اسی تے کوئی ہو سوچے آتی تسی ہار نو ہی جوڑ پہ ویکھن جوں ویکھن لگے ہو جوں ویکھن اور یتیم سمجھ کے اسی تو ہڈا نکاح کر دیتا تے تسی ہار ہی ویکھی جاندے ہو. انہاں کہا جتھے میں پہنچیا تانوں نہیں پتا، جتھے میں پہنچیا تانوں نہیں پتا ہویا کی ہے. انہیں آکھیا اے اوہی ہار ہے، اوہی ہار ہے جڑا مینوں مکے دے بازار چوں ملیا سی تے میں انہاں بزرگاں نو تلاش کر کے دیتا سی. تے سارے مجمع والے کہن لگے اللہ اکبر. انہاں کیا میں تے ہار ویکھ کے تے سوچی پیا وا تانوں کی ہویا. انہاں کیا جڑے بابے دی توں گل کرنا اے بچی اسے ہی بابے دیے جنوں ہار لب کے دیتا سی تے اے ہار بھی وہ ہوئی ہے جڑا توں لب کے دیتا سی. تے ساڈی سوچ اصل وچ اے وے اسی تاں جب کرنے آ او بزرگ اکثر چل دے پھر دے دعا کریا کرتے سن اللہ ایڈا دیانتدار نوجوان، ایڈا امانتدار نوجوان، ایڈا مضبوط ایمان والا نوجوان. اللہ سونے زندگی کتے مینوں دوبارہ لب جائے تے میں اپنی بیٹی دا نکاح او دینا کر چھڈاں. اکثر دعا کریا کرتا سی. آتے نے اسی تے تاں تعجب کرنے پہ اللہ نے بابے دی دعا نو قبول فرما لیا ہے. بابے دی دعا نو اللہ نے قبول فرما لیا ہے. قاضی صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اس عورت جو 2 بچے اللہ نے مینوں عطا فرمائے فوت ہو گئی کچھ وقت کے بعد دونوں بچے بھی فوت ہو گئے. وہ ہار ایڈا قیمتی ہے آدھے نے 1 لاکھ دینار وچ میں انہوں بیچے ہے. 1 لاکھ دینار اینا قیمتی ہار ہے. سونے اور سمجھن والی گل ایوے بندہ اپنے ایمان نو مضبوط کر لے تے رب بندے دا حق رکھ دے. رب اپنے بندے دا حق نہیں دے رکھ دے. اس واسطے ایمان ایڈی قیمتی چیز ہے. اس ایمان دی حفاظت کر ایک دنیا دے اندر بھی اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی میری تیری عزت دا ذریعہ تے سبب بن جائے گا. اس واسطے دنیا دا مال دولت جسمانی عزا سب قیمتی نے لیکن انہاں ساری چیزاں تو زیادہ ایمان قیمتی ہے. اللہ اس ایمان دی حفاظت دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. کل انشاءاللہ مولانا نواز چیمہ صاحب درس قرآن ارشاد فرمان گے. کسی صاحب نے لکھے ہے جی میرا بھانجا حق نواز بیرون ملک اسے مشکل سے وہ دے واسطے دعا کرو اللہ آسان فرما دے اور انہوں نے والدہ جنت و فردوس عطا فرما دے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. شیخ شفیق صاحب دے دوست نے غلام حسین بیمار نے اللہ انہوں شفا عطا فرمائے. اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ عظم الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. میرے مولا تمام بیماروں شفاء کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. شاہاب اولاداں نو نیک اولاداں عطا فرما. سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دا خادم بنا.
فرما، مظلوم اللہ مجاہدین کشمیر دی مدد فرما، اللہ ظالم ظلم کارین بچیاں دیاں عزتاں نو تار تار کر دینے پیا، اللہ سونیا نکے نکے معصوم بچیاں نو اللہ سوریاں دے ٹنگیا جا رہا، ذبح کیتا جا رہا، اللہ فرما دے انہاں مظلوم مسلمانہ دی مدد فرما، یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما، اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے مولا پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، یا رب العالمین اپنی رحمت نال جن تیرے بندیاں نے ہر سال اس مجلس اس محفل نو سجایا، اللہ اپنی رحمت نال نہ دے کرم نو آباد فرما، یا رب العالمین جڑے تیرے بندے تیرے دین دے احیاء واسطے محنتاں کوشاں کر دے نے، اللہ اپنی رحمت نال قبول فرما کے ذریعہ نجات بنا، رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ